منہ کر کے کہندا ہے اجڑ چار دی پھراں اجڑ چار دی پھراں میں بدعاں دے میرا گولیاں وچ شمار آ جائے اس واسطے کراں میں نت ترلے کتے سونیا تینوں بھی پیار آ جائے رو کے مدینے وال منہ کر کے کہندا کملی والے سونے میں تینوں کدوں ملن آواں گا میری ماں وڈیری ہے میری ماں نبینی ہے میں کدوں ملن آواں گا ایک دن خواجہ ویسے کرنی نے ماں دے قدم پکڑے تے قدم دباندیاں ماں نوں عرض کیتی ماں جے مینوں کدی اجازت دے تے میں مدینے چلا جاواں میں اپنا یار ویکھاواں میں اپنا ماہی ویکھاواں میں کملی والا ویکھاواں اجازت دے تے میں کملی والا ویکھیا ماں نے آکھیا 8 پیراں دی اجازت ہے 4 جاندیاں لگنے نے 4 ہی آوندیاں لگنے نے تے جے کملی والے گھر ہی ہوئے تے مل لوی جے آقا گھر نہ ہوئے تے مگر نہ جائی میرا خیال کری میں نبی نہیں ہاں میرا خیال کری میں وڈیری ہاں خواجہ ویسے کرنی مدینے وال منہ کر لیا بولے نا سبحان اللہ بھائی خواجہ ویسے کرنی نے مدینے وال منہ کر لیا جامی صاحب تسی تے تازہ ویکھ کے آئے ہو جدوں مکیوں گڈی مدینے جاندی ہے اجے مدینے دے چکر کڈدی ہے اجے مدینے دے چکراں چ وڑدی ہے پہاڑاں وچوں نبی دا روضہ نظر ہی آوندا ہے جدوں پہاڑاں وچوں یار دا مدینہ نظر ہی آوندا ہے جڑے نویں گئے ہوندے نے اے پرانیاں حاجیاں نوں آندے نے حاجی جی کنا کو رہ گیا ہے شبد گنبد کدوں نظر ہی آونا سبز گنبدی آ جائے وہ ڈیکا بج جاندیاں نے خواجہ ویسے کرنی مدینے والے جا رہے حضور نو ملن جا رہے جدو میرے آقا دا مدینہ آیا میرے کملی والے دا مدینہ آیا سرکار دا مدینہ آیا خواجہ ویسے کرنی حضور دے گھر آئے آستانے تے آئے بولو یار سبحان اللہ تسی بھی آستانے تے جاندے ہو نا کدی داتا صاحب کدی بابا صاحب جڑے جڑے آستانے نال کسے دا تعلق ہے کدی سلطان باہو میرے آقا دا آستانہ آیا در دولت آیا میرے آقا دا بوبا آیا خواجہ ویسے کرنی این کر کے دستک دیتی ہے تے دستک دے کے ہاتھ بن کے کھلو گئے تے ہاتھ بن کے آندے نے کھنڈ مکھڑے تو لا ذرا کھنڈ مکھڑے تو لا ذرا سونا باہر دیا تیرے دردہ تے مارے پھرنے انڈلا ذرا سونا بننے تے تو کنڈلا سونا بننے تے تو تیرے نبی پاک ہر کوئی نہیں عاشق دیاں ڈیکاں نکل گئیاں عرض کر دے یا سیدہ ذرا پردہ کر لو اگر یار گھر کوئی نہیں تے مینوں وہ جگہ ہی ویکھ لین دیو جتھے ساڈا ماہی پیندا ہے اج عاشق مدینے جائے کدی ریاض الجنہ کدی قدمین کدی بابے جبریل کدی بابو السلام پھر کے ویندے نے تے ویکھ کے آندے نے ایتھے میرے آقا بیٹھے ہون گے ایتھے میرے آقا نے کھلو کے کلام کیتا ہوے گا عاشق اندر داخل ہویا سرکار دی 4 پائی دا طواف کیتا اچھی بولو یار سبحان اللہ
इंज करके यार दी चार पाई दा तवाफ इश्क तवाफ करदा बेंज करके जिन्ना जगह ते सरकार नलैन उतार के रख देने आशिक ने कट्टा लेके अखा नू लगाया अखा नू लगा के चेहरे ते लगाया आशिक चला गया जो ख्वाजा साहब चले गए ख्वाजा साहब चले गए मेरे आका खरी आए ने मेरा कमली वाला खरी आया सरकार ने आके लम्मा जा सा लिया ते मेरे आका फरमाए आशा लगदा है अज कोई परौना आया होया सी आशा लगदा कोई परौना आया सी आशा लगदा कोई परौना आया सी हजरात सैयदा आयशा अर्ज करदियां ने कमली वालिया आहो आया सी लम्या लम्या वाला वाला मोटे जली बास वाला आया सी ते रोंदा रोंदा टुर गया है रोंदा रोंदा टुर गया है ते पता की कहंदा टुर गया है रोंदा रोंदा चला गया है टुर गया है याद करदा करदा टुर गया है रोंदा रोंदा टुर गया है ते कहंदा चला गया कमली वालिया मेरा आउणा कबूल करी सोनिया मेरा आउणा कबूल करी मेरा आउणा कबूल करी मेरा आउणा कबूल करी मेरे आका ने चमन वाल मुंह करके लम्बे लम्बे साह लेने ते स्यापा आखना इधर की है मेरे आका फरमाया इधर मेरा एक ऊठा वाला यार है जेड़ा मेरी मोहब्बत के अंदर हाँ भरदा है मैं ओदी आवाज सुनना या खुशबू सुनना जो ख्वाजा वैसे करनी घर आ गए मां ने पूछया नबी नु मिल आए रो कर की अम्मा नबी ते कोई नहीं मिले ख्वाजा साहब रोन लग पे ते मां ने आखिया वे निके निके लुकमे करके मेरे मुंह विच पा अम्मा लपेगा की फरमाया जग नबी वल वेखदा नबी तेरे वल वेख लेगा